السلام علیکم دوستو، میں حافظ شہزاد، تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل۔ تے دوستو، اج میں خاص کر کے نا، میں بڑا پریشان ہاں کہ اپنا نا، میرے نال اک دو واری پہلے وی ایہہ مسئلہ بنے تے بعد اک واری دوبارہ بنیا۔ تے پہلے تے خیر اوہ میری غلطی ہے، لیکن کل یوٹیوب والے میرے نال اک چکر بازی کیتی ہے تے میں نہیں سمجھ کہ بھئی انہاں کیوں کیتی ہے، کیوں انہاں نے کیتی۔ تے اس بارے چ نا ویڈیو وچ میں تہاڈے نال گل بات کریساں۔ جے اگر تہانوں اس بارے چ کوئی پتہ ہویا نا، تے تسی مینوں اپنا کمنٹ وچ دسیا ہے، تاکہ میں آئندہ توں بعد ایہہ احتیاط کراں تے تاکہ میری محنت جیہڑی ہے نا، اوہ ضائع نہ ہووے۔ کیوں جو میں سفر کیتا، پیسے لائے، ویڈیو بنائی ہے، گرمی جھپی ہے، اس توں بعد بڑی خوبصورت خوبصورت نا اوہ میں کلپ بنایا ہن تے بڑی خوبصورت خوبصورت ویڈیوز بنائیاں ہن تے اوہ اپلوڈ کرنیاں ہن تے لیکن اوہ اک یوٹیوب والے میرے نال چکر کر دتا، پتہ نہیں کیوں کیتا نے تے کیوں نہیں کیتا، اس دے بارے تے مینوں نہیں پتہ۔ لیکن اگر تہاڈے وچ کسے نوں پتہ ہوئے نا تے مینوں دسیا۔ تے اج اسی اس بارے چ گل کرنی۔ تے اک ہور، اپنا ستھرا پنجاب دی ٹیم دا بھلا ہووے کہ ساڈے کول تے باہر نا کچرا پیا، کیوں جو پچھے پنج ست دیہاڑے نا ایہہ ستھرے پنجاب والے آئے کوئی نہیں۔ تے اوہ کچرا وت لوکاں نے چا کے نا باہر سٹیا جا۔ اسی ہن کوشش کرینے آں کہ بھئی اپنے بندیاں نوں آہدے آں، آنڈیاں گوانڈیاں نوں آہدے آں بھئی کچرا جیہڑا نا گھر ہی رکھیا کرو، ستھرے پنجاب دی ٹیم آسی تے انہاں نوں دے دیوے، باہر نہ سٹیا کرو، کیوں جو باہر وت انج آلودگی پھیلدی تے اگے بڑی مشکل نال گندگی صاف کرائیے تے میں آہدا بھئی دوبارہ نہ پھیلے۔ تے لیکن ہن مجبوری بن گئی کہ جس ٹائم اگر پنج ست دیہاڑے نہ آون تے وت ظاہر ہے بندے ہن اوہ چھوٹیاں چھوٹیاں بالٹیاں، باسکٹ تے ایہہ نظام ہے تے اوہ بھری ویندیاں تے وت ہن اوہ بندے کدے کرن؟ اوہ بندے جناب باہر سٹے جے کچرا، اوہ ستھرے پنجاب دا کڑی تراہ کڈھ دتا۔ نہیں۔ کون جی، اک وار گئے گھر تے وت آ گئے۔ لڈو کھیڈو۔ ہاں؟ کیا کیا؟ ہاں۔ تے اوہ جناب نا ستھرے پنجاب دا آیا نواں سپروائزر۔ اوہ سویرے آیا میرے کول، اس نے ایریے دے بارے پچھیا کہ ایہہ فلاں فلاں جیہڑا ایریا کیہڑا بندا، اوہ اوہنوں سارا سمجھایا۔ تے میں اوہنوں آکھیا، میں کہ یار بھائی، ایہہ سامنے ساڈا کچرا پیا تے ایہہ تے مہربانی کر چوا دے۔ اس مینوں آکھیا بھئی اپنا نا ساڈیاں دو رکشے آئے ودے تے ہن ٹھہر کے آسن تے چا لیسن۔ تے میں تاں آکھیا بھئی اوہ اگے وی آندے نا باقی بندے تے اوہ وی انجے گل کر کے لنگھ ویندے، لیکن بھلا بندہ بڑا چنگا ہی۔ تے اوہ جناب گیا تے اس توں بعد ہن 2، 3 گھنٹے، 4 گھنٹے، 4 گھنٹے بعد تقریباً نا اوہ دوبارہ واپس رکشے نوں لیا کے تے اس جناب انہاں کچرا چوا چھڈیا۔ تے میں ویڈیو جناب بنیندا پیا تے ایہہ میرے شاگرد ہن، اک بھائی رشید تے اک معیزہ۔ تے بھائی رشید جیہڑا نا ایہہ آہدا میں وی ویڈیو وچ آنا، میں آکھیا ٹھیک ہے آ ونج۔ یار وہ نہ کرنا، وہ پاپا۔ تے میں آکھیا آ ونج، ہن بھائی رشید آیا ویڈیو دے وچ تاں ہن تہانوں نظر آندا پیا۔ بھائی رشید، ہن کوئی گل بات کرنی ویڈیو وچ کوئی نہیں؟ بھائی کرنی ہے۔ کیہڑی کرنی؟ کر۔ بھائی ویکھو نا، ساڈے ایڈے اچھے بچے، ایہہ سانوں شے دیندا پیا۔ اچھا، بھائی رشید پیا آہدا، ایہہ بھائی جی، بھائی جیہڑا نا بڑا اچھا بچہ ہے تے سانوں شے دیندا پیا۔ تے بھائی رشید کول میں پچھیا، اس دا ناں ہے وڈیاں والا تے ہے بچہ، تے اس دی کیہ وجہ؟ تے اوہ پیا آہدا میرا ماموں ہے تے اوہ فوت ہو گئے، اللہ تعالیٰ انہاں جنت وچ جا دے۔ تے اوہ فوت ہو گئے، اس دی وجہ توں بعد میری امی جیہڑا نا میرا ناں رشید رکھیا۔ تے اس توں بعد اک ہور وجہ ایہہ وے کہ بھائی رشید جیہڑا نا بڑا بولار ہے، ہائی لیول دا بولار ہے۔ تے بڑیاں اینوں گلاں، اوہ اوتھے تلے اوہ گتیاں دے نال اینوں گلاں ہوندیاں نیں، بڑیاں ڈھیر ساریاں گلاں ہوندیاں نیں۔ تے ہک تے ایہدے ناں دی وجہ توں کہ ایہدا ناں ہے وڈے والا، ہے بچہ۔ تے دوجی گل ایہہ وے کہ بھئی ایہہ بولار ہے چنگا، گلاں اینوں بڑیاں ہوندیاں، انے واہ ہوندیاں نیں۔ لیکن کیمرے سامنے نہیں بول سکے زیادہ۔ تے اس دی وجہ توں اینوں پورا محلہ پیار کریندا، تقریباً ہر بندہ اینوں بلیندا۔ تے کوئی شاذ و نادر بندہ ہوسی جیہڑا اس نوں نہ بلیندا ہوسی۔ تے بہرحال نا، ہویا انج میرے نال کل کہ اتوار والے دیہاڑے گیا سے اک ٹور تے، اک 800 سال پرانا پنڈ ہے، اودے اسی گئے۔ نہیں، کوئی نہیں، فی الحال اوتھے رکھو چا۔ وت اوہ گل کریندے پئے، میں تہانوں آکھیا اوتھے آرام نال بہہ ونجو، مینوں ویڈیو بناون دے، وت تسی اوہ ٹاں ٹاں کریندے پئے ہو۔ تے 800 سال پرانا تقریباً اوہ اک پنڈ ہے، اس دی اسی ویڈیو بنانی ہے، لیکن اس دی تے نہ سے بنا سکے، تے باقی کیوں جو گرمی بڑی ہے، اس وجہ توں نہ بنا سکے۔ تے اوہ جس دیہاڑے وت ہن کتے موسم بہتر ہویا نا، تے وت اسی وینا۔ 800 سال تقریباً پرانا پنڈ ہے، تے اس پنڈ دی مختلف جیہڑیاں جائیاں ہیں مشہور معروف، تے اس دی تاریخ دے بارے چ نا اسی ویڈیو بنا کے لے آونی، تے تہانوں وت انشاءاللہ وکھساں۔ تے اوہ ایہہ جیہڑا ہن اساں ٹور کیتا نا، ہن اسی راہ تے کجھ خوبصورت جائیاں ہن، انہاں دی ویڈیو بنائی ہے۔ اس توں بعد کوئی درختاں دے بارے چ اسی گل بات کیتی، راہ تے درخت ہن بڑے خوبصورت، انہاں دے بارے چ ویڈیو بنائی ہے۔ لیکن اوہ ویڈیو بنا کے ایڈٹ کر کے میں جس ٹائم اپلوڈ کیتی نا، تے اس توں بعد انج ہویا کہ مطلب جیہڑا ٹائم لگا تے اس توں بعد میرے کول آ گیا کہ تہاڈی ویڈیو مکمل ہو چکی، اپلوڈ ہو چکی۔ اچھا، میں انج کیتا کہ میں او موبائل دی میموری فل ہون والی ہے، اس واسطے میں جیہڑا نا او ویڈیو موبائل دے وچوں ڈیلیٹ کر چھوڑی۔ جس ٹائم میں ڈیلیٹ کیتی نا، تے اس توں بعد دوبارہ میں یوٹیوب ویکھی تے اتھے جناب آ رہیا کہ اپلوڈنگ۔ پہلے آ گیا اپلوڈ کمپلیٹ، بعد دوبارہ آ رہی کہ اپلوڈنگ۔ تے او جناب میں دوبارہ انتظار کریندا رہیا بھئی ہن ہو ویسی، ہن ہو ویسی۔ تے کافی ٹائم توں بعد جیہڑا نا او آ گیا کہ تہاڈی ویڈیو جیہڑے نا او یوٹیوب دے اُتے اپلوڈ نہیں ہو سکدی۔ تے میں کوئی کمیونٹی گائیڈ لائن دی خلاف ورزی بھی نہیں کیتی۔ اس توں علاوہ ہور بھی اس ویڈیو وچ کوئی ایسا مواد نہیں کہ جیہڑا یوٹیوب دی کمیونٹی گائیڈ لائن دی خلاف ورزی کریندا ہووے یا کوئی مطلب غلط مواد ہووے، ایسی کوئی چیز نہیں۔ اس دے باوجود میری یوٹیوب دے اُتے ویڈیو اپلوڈ نہیں ہوئی۔ اگر اس دی وجہ تہانوں کوئی پتہ ہووے کسے بھائی نوں، تے او مینوں کمنٹ وچ ضرور دسے، تاکہ میں آئندہ جیہڑا نا اس چیز توں بچ سکاں، کیونکہ بندے دی بڑی محنت ہوندی، پیسے لگدے ہن، اس توں بعد بندے بڑی مشقت کرنی پوندی، تاں جیہڑا ویڈیو بن کے تیار ہوندی۔ تے ہن انج ہے کہ بھئی اس ویڈیو دے نا چھوٹے چھوٹے کلپ میرے کول نا موجود ہن، تے او میں تہانوں وکھانا، تے امید کریندے کہ تسی انجوائے کریسو، تے ویکھ کے نا ویڈیو تے وت لائک، شیئر تے کمنٹ شمنٹ کر دیوے، تے امید کریندے تہانوں پسند آسی۔ باقی ملدے آں وت نویں ویڈیو وچ۔ اللہ حافظ۔ ویکھدے پئے او، اے اس ہیڈ والا پانی، اے جو پروں آندا پیا وڈی نہر چوں، تے اتھے جناب تسی ویکھدے پئے او کتنی سپیڈ نال تے کتنے پریشر نال پانی جاندا پیا۔ اے تسی ویکھدے پئے او کس حساب۔ چل۔ اے دوستو ویکھدے پئے او کتنی سپیڈ نال پانی ڈھاندا پیا۔ پتہ نہیں میرا بولنا تہانوں آواز لوندی پئی ہونی ہے کوئی نہیں، تو یہ پانی اے بھائی جان ساڈے نلی دے جنازہ گاہ۔ اگے تے اتھے ہک دو درخت ہوندے، ہن تے اتھے بہوں سارے درخت وغیرہ لگے ہوئے ہن۔ نالے برانڈا وی ہور توسیع کیتا نے، تہانوں رنگ ہوئے نظر آندی پئی ہوسی بلڈنگ۔ ادھر ڈیرہ جات نوں رستہ ویندا، او پرے قبرستان ہے۔ اے شہزاد صاحب بیٹھے نے، نکی ساڈی بھتیجی وی ماریا۔ ماریا ادھر دیکھو۔ او قاضیاں والی مسیت ہے، اُتے مینار تہانوں نظر آندا پیا سی، پرا پہاڑ ہے۔ اے سارا نلی شہر دی آبادی ساری۔ اے قبرستان ہے، چار دیواری ہن بنوائی قاضی عثمان صاحب، اللہ پاک انہوں خوش رکھے۔ او اس بنائی ہوئی فاؤنڈیشن، ناں ہن میں ذہن تے کوئی نہیں اوہدا، الخدمت فاؤنڈیشن ہے میرے خیال ہے۔ دوستو، اسی ہن چلے سے واپس، تے او سامنے نا نلی دے پہاڑ ہن۔ اس توں علاوہ اے علاقہ تسی ویکھ رہے ہو، اے تسی ویکھ رہے ہو کہ بارشاں اس واری نا اس پاسے چنگیاں ہوئیاں ہن، ٹکا کے مطلب بارشاں ہوئیاں ہن، صحیح بارشاں ہو ونجن نا، وت ہریالی وی ہو ویندی۔ تے اے تسی ویکھدے پئے ہو گھاہ تے جناب ہر پاسے نا ہریالی ہی ہریالی ہے۔ اس توں بعد اس نے رائٹ سائیڈ تے کیمرہ کرنا۔ اے سامنے تسی ویکھدے پئے ہو درخت تے تھوڑی جی اچی جی تہانوں جا نظر آ رہی ہے۔ اے واہݨاں دا راہ ہے، یعنی جیہڑا پہاڑی پانی ہوندا نا، اس نوں واہݨ اکھیندا۔ تے جدوں صحیح اُتے پہاڑاں تے بارش ہوون نا، تے پانی اتوں آندا پہاڑی پانی تے اتھوں کر کے نا لنگھدا۔ تے اس دے بنا لوک ہن راہ تنگ کریندے ویندے نے۔ تے اس دی وجہ توں نا جدوں واہݨ آندا نا تے اس نال بڑی تباہی ہوندی۔ اگے ہک منٹ، میں بٹن بند کر دے، میں یاد ہی تھوڑی رہیا، گرمی بڑی ہے، اس وجہ توں میں بٹن کھول چھوڑیا۔ تے اگے ہن ونجیے نا تے ناڑی پنڈ آندا، اس توں علاوہ ہور جس جس سائیڈ توں نا اے واہݨ گزردے نا، تے لوکاں پانی دی گزرگاہ جیہڑی نا او تنگ کر چھوڑی۔ تے کجھ سال پہلے جے پانی آیا ہی نا تے اس نال بڑی تباہی ہوئی، لوکاں دے بعد گھر، مال، ڈنگر، ڈیرے، بڑیاں شیاں نا لڑھ گئیاں۔ تے اے ویکھدے پئے ہو درخت تے جناب ہریالی ہر پاسے بڑی نظر آ رہی۔ تے بس باقی گل گھر ونج کے۔ بدلا لئی گئی نا۔